जल्दी भी بسم الله الرحمن الرحيم.
العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مستمعون الكرام مخاطبين السلام عليكم اتفاقا آپ سے کچھ دیر گفتگو کرنے کا موقع ملا ہے بس دو چار باتیں ایسی جڑیاں ہر انسان دے اور بالخصوص ہر مسلمان دے ہر موقع اور مقام تے کم آن والی وعظ اور نصیحت اس چیز کا نام ہے کہ انسان قرآن اور حدیث نو سنے اپنے وجود تے منطبق کرے فٹ کرے اگر صحیح پاوے اس نو اللہ دا شکر ادا کرے اگر اس کے خلاف اپنے وجود نو پاوے فکر کر کے واپس اللہ کی طرف لوٹنے کی کوشش کرے بھائیو مختصر جی گل ہے اللہ نے دنیا کے اندر بڑے بڑے انعامات فرمائے اے میرا تے تہاڈا وجود اے بھی ایک اللہ دا بہت بڑا انعام ہے تھوڑی دیر وقت توجہ کر لو بس یہ گل سمجھانی ہے تمہیں اگر اس وجود نال انسان اللہ کی نافرمانی کرے اللہ کی بغاوت کرے اللہ کے رسول کی بغاوت کرے مرن تو بعد وہ جہنم کا بالن بن سی ایندھن بن سی جہنم کی اگ لسڑ سی اور اگر کوئی انسان بھی زیادہ نہیں ترائے کام کر لے ترائے کام کر لے اللہ دی قسم اے سارا دا سارا وجود جنتی بن گیا کم صرف ترائے کوئی زیادہ نہ پچھوڑے نہیں سب تو پہلے اے زبان ہے اس زبان نال حق دا اقرار چا کرے جدو اقرار ہو گیا اس نو بعد دل دے اندر قرار نو بیٹھا لے پھر وجود دے نال اس دا اظہار اتنا میرا اللہ کریم مہربان پھر ایک کام سمجھان واسطے اللہ نے چلدیا چلدیا اے قرآن مقدس کا نزول فرمایا اور قرآن کو اتنا آسان بنایا اگر کوئی انسان پڑھیا لکھیا ہے قرآن اس نو اس دی زبان سمجھاندا ہے این نہ کر تے این کر اگر کوئی شہری ہے قرآن اس نو اس دی زبان سمجھاندا ہے این نہ کر اللہ ناراض ہو دی این کر سی اللہ راضی ہو جاسی اگر کوئی عالم ہے قرآن اس نو اس دے لحاظ نال سمجھاندا ہے این نہ کر این کر جیڑا ماحول اور معاشرہ ہوئے اس ماحول اور معاشرے دے مطابق اے قرآن ہر انسان نو کندھے کولوں پھڑ کے اس دی حیثیت دے مطابق قرآن دے اندر اللہ رب العزت نے ایک ایسی عظمت رکھی ہے ایسی قابلیت رکھی ہے کہ جس انداز نال بھی کوئی انسان قرآن نو سمجھنا چاہے قرآن اس نو اسے بولی اور انداز دے اندر سمجھاندا ہے کہ این کر سے اللہ ناراض ہو سن اللہ ناراض ہوئے تو جہنم میں جا سے اور این کر سے اللہ راضی ہو سن اللہ راضی ہو گئے تو اے سارا تیرا وجود جنتی بن جا سے سبحان اللہ توجہ ہے نا میں کوئی ایسی غلط نہیں کرتا کیونکہ پہلا اتفاق ہے ہر بندے کا اپنا اپنا مزاج ہوندا ہے الحمدللہ
پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بھی اللہ سبحانہ وتعالی نے یہ بات سمجھائی. پھر اتنے موٹے اصول تے قانون نال سمجھائی کہ کوئی بندہ دن قیامت اے نہ آکھ سکے یا اللہ اے گل تیری مینوں سمجھ نہیں آئی, کوئی اعتراض نہیں کر سکتا. چلدیاں چلدیاں اللہ سبحانہ وتعالی نے جو بھی انسان دے دل وچ خیال آندا ہے, تردد تے شبہ آندا ہے, اللہ او سایا نو بن کے تروڑ کے ختم کر کے جیسے سورج چڑھدا ہے تے کوئی عقل مند بندہ انکار کر سکدا نہیں. اسی طرح قرآن دی عظمت نو اللہ نے بلند فرمایا ہے. قرآن مقدس دے ایک ایک حرف, ایک ایک لفظ, ایک ایک رکوع, ایک ایک سجدہ قرآن دے اندر, ایک ایک آیت, ایک ایک جملہ, ایک ایک کلمہ اللہ نے ایڈا سونا پیارا اور ایسا بے مثال بنایا ہے کہ سورہ دے چڑھن وچ شک ہو سکتا ہے لیکن قرآن دے سمجھان دے اندر شک نہیں ہو سکتا. پھر دیکھو اس بات تے غور کرو, آج اگر میرے تھوڑے وچوں کوئی بندہ عمرہ کرتا ہے, حج کرتا ہے, واپس آتا ہے, طریقہ کرتا ہے مدینے دیا مکے دیا, رجدا نہیں, تھکتا نہیں, رکتا نہیں, کیوں؟ اتھے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام کا وجود جڑا ہے وہ ظہور پذیر ہویا, ایک قرآن کا نزول ہویا. اللہ فرماتے ہیں واہ بندہ, آج اگر تو حج عمرہ کر کے آمیں اتنا خوش ہونا ہے کہ وہ مقام دیا طریقہ کر کر کے رجدا نہیں, وہ وقت یادگار, وہ کیڑا پیارا وقت تو سی جدو اتنا گلیاں دے اندر میرا محمد الرسول اللہ ٹر دا وقت. اور اس دا شان کی ہو سی جدو اللہ دا قرآن جبرائیل لیا کے آ رہا ہے. اور پھر چلدے چلدے اشارہ کراں قرآن مقدس دے نزول دا شان کیڑا پیارا اور عجیب ہو سی, توجہ کرنا. اور پھر اس الحمدللہ حضرت علامہ مولانا قاری کریم اللہ صاحب کی بس ایک دو منٹ کے اندر اندر تشریف فرما رہے ہیں, بس میں انہوں نے آن کو پہلے کر لیو کو گل کرنی آن کے نال ہی ختم ہو جائے گا. قرآن مقدس کا نزول آیا, اللہ فرماتے ہیں یہ اتنے انداز پیارے نال, یہ اتنا بابرکت, تے اتنا پیارا, تے اتنا مقدس, تے اتنی نورانیت والا, تو جو کریا یار گل سمجھا. اللہ فرماتے ہیں قرآن اتریا مکے مدینے دے اندر, آج تائیں وہ کرنا تے روشنیاں موجود ہیں. اللہ فرماتا ہے اتریا تے آج تائیں میرے پیغمبر دی نبوت تے رسال دے رسالہ دے چانن تے لیٹا موجود ہیں. اللہ فرماتا ہے واہ بندہ, اس عورت دا شان کی ہو سی جس عورت دے بستر تے میرا پیغمبر جائے اور جبرائیل قرآن لے گیا. یہ ساری نسبتاں اللہ نے قرآن دے نال دسیاں. ہوں میرے پیغمبر علی سپہ لگا بھائی اللہ ہے ترا چیزاں زبان نال اقرار, دل وچ قرار تے اور وجود تے اظہار. اے کوئی لمبی چوڑی گل تے نہیں نا, سب سے پہلے زبان نال اقرار, دل وچ قرار, وجود تے اظہار. اللہ فرماتا ہے او میرا بندہ تیرے مرن دی دیر ہے اور میرے جنت دے اٹھ دروازے تیرے آن تو پہلے میں اللہ پاک نے کھول دیا. سب کو پہلے محمد رسول اللہ کر رہے اللہ فرمانے اللہ اللہ فرماتے ہیں میں جدوں اس دنیا دے اندر نبوت رسالت تے تاج پہنا کے بھیجیا ہے گھلیا ہے دنیا دے اندر تے میں اپنے پیغمبر دا وجود کہو جیا بنایا ہے اے دنیا دا آخری ہادی ہے تا میرا محمد رسول اللہ ہے اے دنیا دا آخری اللہ دی توحید دا دائی ہے تا میرا محمد رسول اللہ ہے محمد رسول اللہ ہے اے جڑا دنیا دے اندر آیا تے رحمت
امت بن گیا ہے تا میرا محمد رسول اللہ ہے جڑا دنیا دے دن قیامت دے سایہ رحمت بن کے آنا ہے میرا محمد رسول اللہ ہے جنوں لوگ پتھر مارے ہیں انہیں انہاں نوں دعاواں دتیاں ہیں اے میرا محمد رسول اللہ ہے جنوں لوگ زخم لائے تے انہیں مرما رکھیا اے میرا محمد رسول اللہ ہے جڑی آون دی وجہ کر کے سارا جگ نور نور ہو گیا ہے اے میرا محمد رسول اللہ ہے جنوں میں اللہ پاک نے میرا آسماناں توں اُتے لیا جا کے کرائی اے میرا محمد رسول اللہ ہے جنوں میں آخر میں آخری نبی بنایا ہے اے میرا محمد رسول اللہ ہے جنے دنیا دے اندر آ کے زم زم پلایا اپنی امت نوں اے میرا محمد رسول اللہ ہے جے دنیا دے اندر میری توحید دا پرچم بلند کر دیتا ہے اے حضور دا نام محمد رسول اللہ ہے جڑا دنیا دے اندر عیسیٰ تے موسیٰ دی بشارت بن کے آیا ہے اے میرے محمد رسول اللہ دا وجود ہے اللہ پاک فرماندے نے میں جتنیاں وی رحمتاں تے برکتاں تے کرامتاں تے شرافتاں تے فضیلتاں تے مشرتاں الطاف تے لطف تے مہربانیاں تے احسان کرنے آن کسی مخلوق تے او سارے اکٹھے کر کے وجود محمد رسول اللہ دے اُتے سجا دتے ہیں ٹکا دتے ہیں چھکا دتے ہیں تاکہ کسی بندے نوں شک تے شبہ کوئی نہ راوے اور اللہ فرماندا ہے جے تیرے کولوں کوئی پوچھے کہ قرآن دا مغز کی ہے تے تُوں باج کڈ کے کہے کہ قرآن دا مغز کردار محمد رسول اللہ دا ہے اگر کوئی پوچھے ایمان دی روح کی ہے تُوں آ ایمان دی روح پیار محمد رسول اللہ دا ہے اگر تیرے کولوں کوئی پوچھے کہ جنت دی وصال کی ہے تُوں آ دربار محمد رسول اللہ دا ہے اگر تیرے کولوں کوئی پوچھے کہ جہنم کون ہے تُوں آ گستاخ تے غدار محمد رسول اللہ دا ہے اگر تیرے کولوں کوئی پوچھے کہ جنت والا کون ہے تُوں آ بتا دے دار محمد رسول اللہ دا ہے سبحان اللہ سبحان اللہ سارا کچھ جمع کر کے محمد پاک دے وجود دے اُتے میں خدا وجود بنا کے تخلیق کر کے بھیج کے میں بنایا ہے تاکہ ہو جا بنایا ہے الحمدللہ الذی اللہ
ਜਿਹੜਾ